سارے یا علی علی، ہاں بولو سارے یا علی علی، ہاں بولو سارے یا علی علی، ہاں بولو سارے یا علی علی۔ زمانے کو بتائیں گے ہم علی والے ہیں۔ سلامت رہو، سلامت رہو، بسم اللہ۔ اللہ بہمستر آؤ، تمہاری زندگی دراد ہوئے، طبقہ تو زیادہ حوصلہ دہی ہوگی گی۔ اللہ بہمستر آؤ، علی تو کو رنگ لاوے، عرض کریں یا زمانے کو بتائیں گے ہم علی والے ہیں، زمانے کو بتائیں گے ہم علی والے ہیں، زمانے کو بتائیں گے ہم علی والے ہیں۔ یہ زمانہ چاہے فتوے لگائے ہم پہ، سبھی نعرے لگائیں گے ہم علی والے ہیں۔ سلامت رہو، اللہ بہمستر رہو، مولا تو کو رنگ لاوے، تمہاری زندگی دراد ہوئے جی، بسم اللہ۔ سلامت رہو، آباد رہو، جوانیاں مانو، بات آج کر دینا میں پیادہ زمانے کو بتائیں گے ہم علی والے ہیں، زمانے کو بتائیں گے ہم علی والے ہیں۔ یہ زمانہ چاہے فتوے لگائے ہم پہ، سبھی نعرے لگائیں گے ہم علی والے ہیں۔ مولا علی علی، حق علی علی، بولو علی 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 علی، مولا علی علی، حق علی علی، بولو علی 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 علی۔ یہ زمانہ چاہے فتوے لگائے ہم پہ، سبھی نعرے لگائیں گے ہم علی والے ہیں۔ بسم اللہ۔ مولا تو کو رنگ لاوے، تمہاری زندگی دراد ہوئے، اللہ بہمستر آؤ، میرے قبلہ شیر سناواں، تو سامنے دعا کرندے بیٹھے ہو، داد لیندے بیٹھے ہو، مگر ان شیر دی داد زیادہ مدرسہ ہی کو لکھ انسان نازم ممبرین تا خیال جی بیٹھے اللہ جانے کیڑے لے ممبر چھوڑے سے۔ ہاں انہاں کو داد گھننا چاہنا مت انہاں کو میرے اتر رحم یا ونجی تو دعائی مل ونجی گھبراتا نہیں گئے۔ اللہ بہمستر آؤ، بسم اللہ۔ میرے قبلہ میرے بعد استعمال مولد مدا خان، ذیشان حیدر جعفری، مالک عزت اضافہ کرس، مالک آواز کلام تاثیر بخشس، اللہ حواد ساتھ زمانتوں محفوظ رکھے۔ مولا تو کو رنگ لاوے، گل سنو میں دعا منگی تو سامین سارے نہیں آکے تو کو دل بھی آن رہے۔ مولا تو کو رنگ لاوے، شیر سناوا، مومن عقیدت مند مکان بناوے، تب پہلے عباس تعلم لیندے، گھبراتا نہیں گئے، پہلے غادی تعلم دکان بناوے، عباس تعلم امام بارگاہ بناوے، عباس تعلم مسجد بناوے، عباس تعلم دیوے بلدے پین، چراغ بلدے پین، حاضرہ پک دے پین، سلام ہوں دے پین، تے مسلمان کافر نہ فتوے لا کے آدے، کہیں عقیدتے کیوں دیوے بلیں دیو، کیوں جھک دیو، کیاں میار عقیدتے، ہر غازی دا نوکر سر چاکے منکر یا کے اکپا کے آدھے۔ ہاں اس دل میں مودت ہے، یہ الفت ہے، محبت ہے، علم غازی کا جب دیکھیں تو جھکتے ہیں، عقیدت ہے۔ سلامت رہو، سلامت رہو، بسم اللہ۔ 110 یہ سند ولایت ہے۔ مولا تو کو رنگ لاوے، اللہ بہمستر آؤ۔ تھوڑا سا بھائی، اب کافی سارے لوگ بیٹھے، میرے بھائی مظہر جعفری 2024 کا قصیدہ سنا رہے ہیں آپ کو۔ طرز کے لحاظ سے دیکھیں کسی سے کم نہیں ہے وہ، تو نعرے لگائیں، ان کا حوصلہ افزائی کریں۔ 100 بندہ میرے سامنے موجود ہے،
और आप वो एक बंदा दो बंदे बोल रहे हैं वाह वाह वाह। या अली, इधर वाले भाई, इधर वाले भाई, वो सर आप भी सवाब में ख़त्म कुरान पाक का सवाब है बाबा जी। नारे हैदरी, नारे हैदरी, नारे विलायत, नारे विलायत, नारे विलायत, नारे हैदरी। फिर पढ़े बिस्मिल्लाह, मौला तुक सलामत रखे। अर्ज करें आए इस दिल में मवद्दत है, ये उल्फत है, मोहब्बत है। अलम गाजी का जब देखें तो झुकते हैं, अकीदत है। अलम जब भी लहराता है, नजर अब्बास आता है। सलामत रहो, सलामत रहो, सलामत रहो, सलामत रहो, जिंदगी दराज होने। बिस्मिल्लाह, मौला तो रंग लावे। अर्ज करें अल्लाह जब भी लहराता है, नजर अब्बास आता है मजहर नाज मुश्किल में मदद करने को आता है, मदद करने को आता है। जो है मुनकिर, जो है मुनकिर अलम अब्बास का वो सुन ले। अलम छत पे लगाएंगे हम अली वाले हैं। सलामत रहो। बिस्मिल्लाह, मौला तो रंग लावे। चलो पढ़ लो। बिस्मिल्लाह, मौला तो रंग लावे। मेरे किबला मेरे वतन दे शरीफ आओ, आदे कर घिनो बिदतां, आसन खबरां ते लक्सन खबरां। मैसर दे मैदान पता लगसी। ओए मुसलमान, असा तेरा एहतराम करने आए, तो साकू मैसर सुनवे नहीं। आतक दसावा ए मैसर शियान अली वास्ते क्या है। साडा म्यार अकीदत कितना बुलंद है। हर अकीदत मन सर बुलंद करके नाज करके याद है। हमें तू रोज मैशर का बताता है, डराता है। कसम मौला अली की सुन, हमें ना खौफ आता है। सलामत रहो, सलामत रहो। बिस्मिल्लाह, जिंदगी दराज होने। मौला तो रंग लावे, जिंदगी दराज होने। अर्ज करें हमें तू रोज मैशर का बताता है, डराता है। कसम मौला अली की सुन, हमें ना खौफ आता है। ये वारिस 5 12 है, ये 14 है, 72 है। तू माने चाहे ना माने, यही मैशर के अफसर है, यही मैशर के अफसर हैं। तू सुन ले मौलवी जी, ये अकीदा है अपना, तो पुल से गुजर जाएंगे हम अली वाले हैं। दो हाथ बुलंद करके नाराए हैदरी। बिस्मिल्लाह, मेरे किबला ला घिने फतवे कर घिने तनकीदा परवाह नहीं, मगर एक डी इंतजार करे। वो केड़ा डी है जिंदा तो को सकू नाज है, जिंदा मान है, जिंदे भरोसे ते नाज करने। केड़ा डी है? ओ डी है ज़हूर इमाम ज़माना दा। घबराता नहीं गए। जिन्हें वारिस ज़माना आवना है, हुज्जत खुदा ने आवना है। नज़ारे कैसे हो सन, मंजर कैसा हो सी, मोमना क्या करना है, ये वक्त में पियादा। मेरे महदी ने आना है, ये पर्दा भी हटाना है। पढ़ा है मैंने काबे पे, अलम उसने लगाना है। सलामत रहो, सलामत रहो, सलामत रहो। बिस्मिल्लाह, जिंदगी दराज होने। अर्ज करें मेरे महदी ने आना है, ये पर्दा भी हटाना है। पढ़ा है मैंने
علم اس نے لگانا ہے، پیغام کبریائی بھی زمانے کو بتانا ہے، جناب عیسیٰ نے قدموں میں سر اپنا جھکانا ہے، سر اپنا جھکانا ہے جس دل میں ہے جس دل میں بھی حسرت ہو زیارت مولا کی، ہمیں مولا بلا لیں گے، ہم علی والے ہیں۔ سلامت رہو، اللہ بمستے رہو۔ کافی پڑھ گیا، بس ایک شعر میں شریکی دا پیش کرنا چاہنا، اس دے بعد تبرکن ذکر میں صاحب تے دعا، کیونکہ اس تو زیادہ بھائی جلد نہیں ہو سکتی۔ صلوات سارے باواز بلند پڑھو۔ سامندہ سلطان شندہ شہنشاہ سخی لال شہباز کلندر نہ ماحول دعا فرمیسو۔ سید صدارت بیٹھا کریں دائے، ملنگ سامنے بیٹھیں، سر قلم دی چھائیں، عقیدت مندوں دے سامنے گال پہ کردہ، سر تے شہنشاہ اللہ میں سامنے ملنگن زبان تے نام علی ہے، ایک قادی صاحب دا گزر ہو جائے، سید تے نگاہ پائی، ملنگا تے نگاہ پائی، ایمیں خاموش کہنا بیٹھا کہ میں تُسا بیٹھے ہو، ہاں برد بدی فجاری آئی، ملنگا تے نگاہ پائی، وات علم تے نگاہ پائی، ایک قادی ٹردہ ہویا، سیمند سلطان سخی شہباز کلندر دے کو لا کے آدھے، او سید اے تیرے سر تے کیا ہے؟ سجدہ دے کملی ماں دے پتر آئے، اے تا میری سجدہ گائے، بولو یار سلامت رہو، اے تا میری سجدہ گائے۔ اچھا ہی میں آکھنے دے ہو، جنہاں گزروں تیری زبان تا نام علی ہوندہ ہے، بیا کو نام نہیں آندہ، ہر ویلے علی علی کیوں کریں نئے؟ کیا مل دے سجادہ دے جھلے آ، علی علی کریں دا ہم، علی علی کریں دا ہاں، علی علی کریں دا راساں۔ سیادی منکر دا چہرہ پڑھ کے اندی آکھیاں پا کے آدھا ہے، ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا، ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا، جب علی والے بیٹھے ہو تمہیں بلند کر کے نعرہ حیدری، غلام علی دا، ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا، ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا، ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا، ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا، ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا۔ اے میں کو مولا دے نیاز پر دن کو صلوات نعرے چی مہنگا، دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری، دوجہ نعرہ حیدری، تریجہ نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، دو ہاتھ بلند کر کے پنجواں نعرہ حیدری۔ بسم اللہ سید ورد بیٹا کریں دائے، ایک قادیہ دے سیدہ ہر ویلے علی علی کریں دائے، بیا کو نام نوی آندہ، بے بھی شانہ والن، بے بھی نام چاویا، جدائی ملا کے بے نام چاویا، سید جلال ہے، سید کو دے کے آدھے ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا، ہر ویلے جب دا میں نام علی دا، سر چاکے آدھا غلام علی دا، غلام علی دا، غلام علی دا، غلام علی دا، کمیاں دے نال کیوں ملا دوستا، نبیاں تو وعدے مقام علی دا۔ جیو سلامت رہو، سلامت رہو۔ تاری زندگی دراز ہوئے، تاری حد سلامت رہیں، سیدہ دے کملیا، میں تا حمد کرے نا، سجدے کرے نا، لکھ حمد ہوں زادہ، ایسا رہبر مل جائے، ایسا ہادی مل جائے، جے کو اگر اللہ نہ مننے، خانہ داد ملدا، محمد نہ مننے، داماد نہ ملدا، جبریل نہ مننے، استاد نہ ملدا، کعبہ نہ مننے، گوہر نہ ملدا، بطول نہ مننے، شوہر۔ سلامت رہو۔
شوہر نہیں ملدا علی نو اگر آدم نہ مننے ہوا ملان والا نہیں ملدا نوح نہ مننے ایک کشتی دا نہ خدا نہیں ملدا مسجد نہ مننے نمازی نہیں ملدا میدان نہ مننے غازی نہیں ملدا صحابی نہ مننے فاتح خیبر نہیں ملدا پاکستان دی فوج نہ مننے نشان حیدر سلامت رہو سلامت رہو بسم اللہ بسم اللہ ایک قاضی بزدو کیا جو سیدہ اے شرکی اے بدعتی آخر ہے کہ مر مننے وقت کیا کرے سید جلال ہے آدھے کملی ماں دے پترا وقت نہ آکھیں مر مننے مردہ اوہے جیندے مر گئے ہوئے بولو یار مردہ اوہے جیندے مر گئے ہوئے سالہ تباروان زندہ ہے مومن مردہ نہیں مومن انتقال ہوندہ ہے ایک قاضی ڈر گیا دے سیدہ منے نا انتقال ہوندہ ہے تیرا بھی انتقال ہو سی انتقال دو بعد قبر اندھارے دا مقام خوفناک مقام کیا کرے سیدہ دے کملیہ پروائی نہیں ہونے مالک دا سڈاوے ہونے قبر میں لگنے آدھے سیدہ نہ موت دا ڈر نہ قبر دا خوف کہندہ مانے سیدہ دے ساما بڑا فائدہ ہے کیڑا فائدہ ہے سیدہ لے کے آدھا ہے میں تے جیڑے ویلے قبر تے جاونا ہے فوری میرے حق دے امام آمنا ہے بولو یار سلامت رہو بسم اللہ تمہاری زندگی دراز ہوئے سید لے کے آدھا ہے میں تے جیڑے ویلے قبر تے جاونا ہے فوری میرے حق دے امام آمنا ہے قبر تے ملکہ حیران ہومنا ہے جیڑے ویلے اٹھ کے میں نعرہ لاونا ہے ذکر تو ہومنا تمام علی دا جھک کے میں کرنے سلام علی دا بسم اللہ مولا تو قرآن لاوے تمہاری زندگی دراز ہوئے کافی پڑ گیا ہر چہرہ علی علی بیٹھا کریں ہے دعا منگی کرو شالا کہیں دی تھی پردیس یتیم نہ ہوئے او میں صدقے ہو جاؤں وطن دے شریف آؤ سیدان دی سال دی محنت مولا تو قرآن لاوے ہونے ایک ماہ رمضان منائی وے عید گزریے شریف مکانیو ہر مسلمان دھیاں نال عید منائیے اولاد نال عید منائیے شریف مکانیو وطن دے شریف آؤ تیڑا پتھر دے دل نہیں مومن دے دل نہ دے کوندہ ہے دے دا کھنا رکھ تیارے روندے تیئیں اولاد علی دی رول گئی ہے تے بھائی کوفے شہر وچالے او لگی ذرا بھی امیر کو سجدے وچ کھل گئے سینی دیوا شالا وستے راؤ زندگی دا پتہ نہیں بے پروئی نہ کرائے مت کہیں دے پاس نال حسین دے سجاد رات بیٹھا روندہ ہوئے بسم اللہ روندے تیئیں سادات کویڑ یتیمی گئی تے بھائیو کوفے شہر وچالے او خاتون دیانوا دھیاں دے کھلے وچ پردے سجوا دے سالہ وستے رہو او جھنی خاکی اتے سر چم کے سیندا آدھی آئی تیڑا ڈھال گئے بخیر تکبا لے شالہ وستے راؤ شریف مکانیوں مقصد یادہ پڑھنا نہیں جڑے مقصدی خاطر میں صاحب شروع کیتا ہے ہونا مقصد پیش کرنا چاہنا اکوینو شہادت نوڑے بعد یا عید شوال دیا گئی شالہ وستے رہو او دھیاں لے ہو بھینیاں لے ہو دھیاں تے بھیننو پے کا مان بہت زیادہ ہوندہ ہے بھامیں پے کے غریبوں میں ساور امیر ہومن
اپنی اولاد نو سڑ کے آج دعا منگو تو اڈا ماما جوانیاں مانے شالا بستے رہو شالا میرا پے کا گھر بستا رہے شریف آؤ 9 دے بعد یا عید شوال دیا یہ سری مکانیوں ہر مسلمان عید کی دیئے علی دے دھیاں بابے دے بعد پہلی عید آئیے کینے عید منائینے رت بھرے کپڑے چاہ کے نجب منہ کر کے وین کر کے بیٹھے دن بابا عید آ گئی ہے اساں یتیم شالا بستے رہو شالا بستے رہو سانو یتیمی ویڑ گئی ہے شریف آؤ سینی وین کی تن ای آواز بھراما سنیے حسنین دوڑن بھین دے کولا بیٹھن سجی حسن بیٹھا ہے کھبے حسین بیٹھا ہے حسن امام بولے زینب بھین جیویر ٹھیک ہے بابا ٹر گئے یتیمی آ گئی ہے بابے دے بعد پہلی عید ہے بابا ٹر گیا ہے اساں بھرا موجود ہیں حق بن دیا جی عید منگ سائیں عید دینے آئے عید نام ہے رونی آلی حسین آدھی حسنین جوانیاں مانو عید منگا دے سو ہاں ضرور دے سو بی بی ادویر مت سمجھو آج جنتی چادرہ منگ دیا جگیرہ منگ دیا عباس بھرا کے تھے جلالیاں والے سامنے کھڑائی عباس بھرا کے تھے عباس نو کیا دیئے بھرا منو گلا کے رو کے آ دیئے یا عید منگ دیا ون آکھو عباس کچھن ویرون تے بابے دے کپڑے پاوے او جی میں پیو ٹر دائی ویڑے ویچ ساکوں اویں ٹر یار سینہ پیارا نکر دو دکھلا پہ او میں صدقے ہو جاؤں بسم اللہ بی بی رو کے میں نوکر بی بی آدھی ون آکھو عباس کچھن ویرون دے بابے دے کپڑے پاوے او جی میں پیو ٹر دائی ویڑے ویچ ساکوں اویں ٹر دکھلا ہندے رہو او جی میں دھیاں نال بلیں دائی بابا تے اوے بھیڑی نال یلاوے او آج عید دے دی اساں اجڑیاں کو بابے دی شکا دکھا پہ